الرحمن الرحیم اللہم کن ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عین حتی تسکنہ ورزقات و تمتعہ فیہا طویلا یا وسیع الحسن والخلف الحجت ایہا القائم المنتظر المہدی علیہ السلام فاقفنا یا قاضی الحاجات یا کافی المہمات انکا علی کل شئین قدیر برحمتک یا ارحم الراحمین صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ کافی احباب ہے بیٹھے ہو، اللہ دا نام بلند چاہو۔ نعرہ تکبیر، بہت شکریہ۔ نعرہ رسالت، پہلے بلنگ تو گن کے آخری موالی تک مصطفیٰ ساریاں دا نبی ہے، محمد دا نام بلند چاہیا کرو۔ نعرہ رسالت۔ قبلہ مرتضی صاحب مدر چند جے کو مصطفیٰ جتنا وقار پیارا لگ دے وہ ثبوت دے وے محمد دے نام دی گونج بلند ہوئے۔ نعرہ رسالت۔ تھوڑے جے بندے بیٹھن شرما کے محمد دا نام چاہے دے بین اچھا نام چاہو مدنی دا۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری، جتنا پیارا لگے اتنا بلند نام چاہو حیدری، باواز بلند صلوات پڑھو اللہ۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ قبلہ رسول فرمیندن جیندے کول رزق دی کمی ہے وہ بندہ کثرت نال درود دی تلاوت کرے، جیندے کول اولاد کوئی نہیں وہ بندہ کثرت نال درود تلاوت کرے، جنو دنیا دی یا دینی جیڑی پریشانی ہے ہو ہی نہیں سکتا بندہ خلوص نیت نال درود پڑھے تے بندے دی دعا قبول نہ ہوئے۔ جتنا محمد دی گل تے یقین بلند ہے اچھی صلوات پڑھو اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ دونوں ہاتھ بلند کر کے خوش ہو کے باواز بلند نعرہ حیدری۔ علی علیہ السلام سچا امام ادرکنی فی سبیل اللہ۔ ثم والسلام علی اشرف الانبیاء
المرسلين وعلى عترته الطيبين الطاهرين المعصومين ولعنة الله عليهم أجمعين وملعونين سارے آنکھوں بے شمار ادبیاں لٹ لٹ کے خیمے سیداں دے مرتضی صاحب رات ڈال پئی ہے سیداں تواڈا مہمان آڈا دل بن گیا ہے جو اے جے ویلے علی دی دی تے کربلا اچ جڑیاں ظلم دیاں دھاریاں چلیاں اسی جو ایک جملہ سناواں لٹ لٹ گئے خیمے سیدانیہ دے تے جڈا تھک پئیے فوج عرب دی آیا شمیر یبا سدلا شیوتے کر کے توحید صدقے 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 جنہ ہے کی دیئے آج رات دا ٹائم ہے سیدہ حجر دے وے آیا شمیر غازی دی لا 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 شیوتے کر کے توہین آدھا پیا ایک ہاتھ وچا تے میں حد چادر زینب دی حساس کیا دا کھڑے اٹھی دیکھ آباد او تیڑیاں بہنی کوئی امن دی جا اما بعد فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا علی لا یعرفک الا اللہ وانا محمد دی حدیث دے سونی سلوات دعا ہے وارث کائنات چودہ دا خالق بانیان ذکر میرے بھائیاں دا خارج اخراجات قبول فرماوے جتنے بندے جے ویلے مدینے والے کریم سیداں دے بوہے تے آئے بیٹھے ہو مالک نیت مطابق خرائط عطا فرماوے تواڈے سارے خاندان دے جتنے چھوٹے وڈے مرد مستورات فانی جہان چھوڑ چکے مالک درجات بلند فرماوے بالخصوص وقار دی والدہ دے مالک درجات بلند فرماوے تساں ساریاں دیاں نیک آرزوان دینی تے دنیاوی خواہشاں نرجس دا کریم بچڑا قبول فرماوے اچھا بسم اللہ جتنے علی اکبر بادشاہ دے ماتمی فانی جہان چھوڑ چکے ڈاڈے اور جڑے ماتمی واسطے آنکھیں مالک صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے جتنا حجت خدا دا انتظار بلند ہے سارے شیعہ سنی رل کے بلند صلوات پڑھو اللہ ہے اجازت قبلہ کوئی گزارشات تھوڑا نوکر تھوڑے تک پہنچاوے اللہ زبان کلام اچ اثر فرماوے بہت سونے رنگ اچ سونے انداز اچ سونا پڑھ کے گیا ہے میرا پترے بھرائے سجانے دل ٹھر دے کاری شکیل
اور اتنا پیار ہے تھوڑے سامنے ممبر تے کوئی ایک کریم کربلا دی عطا ہوندی ہے ذاکر کڈیں نہیں آدھا جو اے جملہ میں کہندا پیا پڑھدا قبلہ مرتضی صاحب اس بندے نال میرا بڑا چوکھا پیار ہے تقریباً اگر میں آکھنا بھی میرا شاگرد ہے تو گل بری کوئی نہیں کیونکہ اشرے دے ڈا مضمون میں اس بندے کو دیتے تے سیانے اللہ زبان کلام اثر دے وے بزرگاں دے راندن پہلوان جتنے ہی دا اپنے شاگرد نو سکھاوے ایک دا کول ضرور رکھیں دے کیونکہ وہ کو پتہ ہوندے کدیں کہیں میدان وچ استاد شاگرد دا مقابلہ ہوئی ونجے تا ایک دا تمائی رکھا میرا جگر ہے میرا بھرا ہے میرا پوترے جملے بڑے سونے پڑھیں میں ناتیوں بڑی کیتی ہے لیکن جیڑے دو چار جملے میں اس کوئی نہیں دسایا میرا دل ہے وہ میں نویں جملے تو آکو سنا میں گل اتھو پیا شروع کریں نا جتھا کاری شکیل فضائل ختم کر گئے یعنی مرتضی صاحب جتھا ہوں دے ذہن چاہے پیر اور اتنا پڑھ دیں وہ میں اتھو ان گل شروع کرن لگا باقی ستے ہوئے بندیاں نال تا بخاری دا واسطہ ہی نہیں نہ بخاری آکسی جو تو کیوں ستا بھئی بے شک بندہ سمے ایک واری نہیں اتھا تکیہ لاتے سمے تے میں کو کوئی اعتراض نہیں باقی عمران بخاری دے جملے چ دم ہی اتنا ہے اگر بندہ ستا ہی پی ہے جو جملہ وانج کے کان تو پکڑ کے نہ اٹھاوے نا جو علی دی تعریف پہ تھیندی ہے تے پنڑ دا ٹائم ہے وقت علی ولی فائدہ ہی کو دے شاباش میرا چن شاباش میرا چن شکیل ربانی پیا پڑھدا جو شب ہجرت محمد مصطفیٰ نو ضرورت پئی تے علی دا دروازہ ایویں نہ قبلہ جیڑے جملے وہ نہیں پڑھ سکیا وہ جملے میں پڑھنا چاہتا پہلے عزادار تو گن کے آخری بندے تک دعا دا طالب علمہ جے برداشت کرو عقیدہ درست ہوئے قبلہ ہاضمہ ٹھیک ہوئے تے لائیو قرآن میرے سر تے رکھو اللہ کو شب معراج پردے اندر ضرورت پئی تے علی دا دروازہ شاباش شاباش میں محنت کر کے داد گنر دا گئے خوش آمد علی نہیں میرا چند شب ہجرت سونے رسول نو ضرورت پئی تے علی دا دروازہ کیویں ضرورت پئی آواز قدرت ہون جملہ ڈیفرنٹ ہو سی تے داد دی پوری گنسا آیاتی ہوئی خوش آمد علی نہیں قرآن پڑھ کے دیکھ میرے سامنے بہت تحقیق یافتہ بندہ تشریف فرمائے تو سہی اہل علم ہو کیڑے ٹائم دی گل ہے اس ٹائم دی گل ہے جدا آواز قدرت ہے کملی آلہ جی خالق اللہ فرمائے میرا رسول اج رات بستر تے سونا ہی کوئی نہیں تے بستر خالی بھی نہیں چھڑڑا جڑے بندے حماد پوترے کاندھ نال رگے بیٹھے نہیں نہ جوانوں کو جگہ میں امداد بچڑا اللہ فرمائے آج رات میرا چند بسترے تے سمنا بھی کوئی نہیں تے بسترہ لالا سائیں خالی بھی نہیں چھوڑنا آج رات چاچا سائیں بسترے تے سونا بھی کوئی نہیں تے بسترہ مرتضی صاحب خالی بھی نہیں چھڑنا سارے بندیاں تے میں بخاری دا سوال ہے قبلہ ممکن ہے جو بندہ سووے ہی نہ میرا چند تے بستر خالی بھی نہ ہوئے بولے بھائی ملانگ صاحب صاحب اللہ چاچا سائیں اے ممکن ہی کہیں نہیں گل ایک بن دی ہے یا بندہ بستر تے سوندے یا بستر خالی ہوندے کہ بلا ایویں نا قرآن پڑھ کے دیکھو اللہ فرمائے میرا محبوب آج رات بسترے تے سمنا بھی کوئی نہیں بسترہ خالی بھی نہیں چھوڑنا بسترے تے سمنا بھی کوئی نہیں بسترہ خالی بھی نہیں چھوڑنا پیدا کر لے دی قسمیں کالی کملی اللہ رسول پریشان تھی کہ بیاد مالک کے کیڑا فلسفہ بے کو ایک حکم دے یاک مصطفیٰ بسترے تے سنفو مزر دیکھیں پنڈالے چو بندہ کیڑا ہے جیندہ ہاتھ علی دی عزت اگلے جملے تے بندہ ہاتھ نہیں چاہ سکا قیدہ کر لے دی قسم اللہ ایک ہی میں ممکن ہے جو بندہ بسترے تے سوے ہی نہ بسترہ خالی بھی نہ ہوئے بندہ بستر تے سوے ہی نہ بستر خالی بھی نہ ہوئے قرآن پڑھ کے دیکھ اس ویلے آواز قدرت یہ محمد مونجھاتے پریشان نہ تھی سارے محلے چ غور کر کے ویکھ آج لب کے او کو بستر تے سما تو سمے او لگے او سمے تو لگے شاباش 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 ہاتھ چاوے آجے ہاتھ چاوے آجے جی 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 قرآن پڑھ دا پیا چاچا سی اللہ فرمائے مونجھا نہ تھی پریشان نہ تھی آج لب کے اوکو بستر تے سما جو تو سم پوے تا او لگے او سم پوے تا تو لگے یا توجہ مرتضی صاحب میں کہتے ہیں پڑھے بھائی جن 17 جاڑے بندہ پہرا دیندہ رہا مخبری کریندہ رہا جو علی سمدہ کیڑے ویلے علی اٹھدا کیڑے ویلے محمد مصطفیٰ ڈاڈا سی بڑھڑے صحابی دا ہاتھ پکڑا تے نبی ہجرت کر کے ٹور گیا بندیاں کو پتہ لگا جو
نبی مکہ چھوڑ کے مدینے والے پاسے ٹر گئے بندے کٹھے تھی تلواراں چاہتے اون بندے دے سر تے آگے تے کو جو اجرت دے دے تے پیسے دے دے کیڑی شے دے دے میرے دیکھے جیندے اندر کلیجہ علی رکھڑے جیندہ پھیپھڑا ٹھیک ہے ہاضمہ درست ہے ماں دا کردار ٹھیک ہے ملہ دی پاگ دے نہیں ماں دی جھولی تو علی دی ولایت تھکائی لے سر چار رات تے ویلے جے تھکیڑا لے کے علی دے دشمن دے ہویڑے جنا ونجے تبت علی دا نوکر سلامت دا فائدہ ہی کوئی نہیں سار چامے میرا چان میرے پاس ہے کہ زندگی دا کوئی پتہ نہیں بھائی جان دے کہ میرے پاس رسول ٹرا بندے تلوارہ چاہتے ہوں دی سیراندی آکھڑے انہاں کے تیکو جو پیسے دیں دے ہیں کیڑی شاید پیسے دیں دے وہاں کہ جی تہاری ڈیوٹی ہے میری تہاری گال تے عمل کرنا انہاں کے کیڑی گال وہاں کہ میں تو کو سامنا ہاں جو بھائی جان محمد سمدہ کیڑے ویلے محمد جاگدہ کیڑے ویلے محمد سمدہ کیڑے ویلے محمد جاگدہ کیڑے ویلے انہاں کہتے وقت تائیں اپنی ڈیوٹی اچھے طریقے نال انجام نہیں دیتی وہاں کہ میں کوئی کتہی نہیں کیتی انہاں کہ اگر تائیں کتہی نہیں کیتی تا رسول تا فلانے صحابی کو نال لے کے شہر تے بارو ٹور گیا ہے تے تو کتھے آوے تو انتا مین گلی اچھ کھڑا آوے وہاں کہ وہ گال سنو ناراض تھی وہ تے بھاوے راضی تھی وہ او تہاڈا اپنا مائنڈے 17 جاڑے تھی گئن رات دی ڈیوٹی تا میں نیت نال انجام پیا دینا لیکن ایک نکا جیا مسئلہ میری سمجھ نہیں آندا بندہ اگی تے واضح تے چاچا دے کیڑا مسئلہ وہاں کہ 17 جاڑے تھی گئن میں کو ہکا گل سمجھ نہیں پی آندی میں جیڑے ویلے دیکھا نبی سمدے علی اٹھ دے علی سمدے نبی ہائیو میرا اللہ ہائیو میرا اللہ شاباش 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 حیدری وہاں کہ میں کو مرتضی صاحب میں کو آپ کو پتہ نہیں بھی لگتا نبی سمدے علی اٹھ دے آئیو میرا اللہ ہاتھ دا کھول باوے وہ بندہ جڑا جاگدہ بیٹھے میرا چانا وہاں کہ میں خود پریشانہ بھائی جان نبی سمدے علی اٹھ دے علی سمدے نبی اٹھ دے چلو قبلہ ایک جملہ پڑھ چھوڑا تاریخی چوں بھائی جان جڑا رسول ٹرن لگے نا تے رسول ہی میں کمر جھکا کے ہاتھ دے وچ قبلہ چاہیے ایک مٹھ مٹی بندہ ادھاری داد مانگھنے نال والے کولو جڑا بولے دا بیٹھے میرے نال تا پوری کرو جے تہاڈے کول کوئی نہیں تو ادھاری لے لو کسے کولو بڈھڑیاں کو چھٹی ہے جواناں کو کیڑی شے دی چھٹی ہے سارے چاہویں رسول چاہیے مٹی رسول ڈٹھے انہیں پاسے جڑے پاسے دشمن کھڑے ہیں چاچا سی تاریخ دا جملہ ہے رسول مٹی دے کیتے دم دم کر کے مصطفیٰ انج منہ کر کے پھونک ماریے مٹی اڑیے نال والے بندے صحابی پوچھے یا رسول اللہ خیر اے کیا پہ کریں دے ہو رسول مسکرا کے پہ فرمیندے میں بہت وڈا دم پیا کریں دا ہوں آگے صحیح دم کیڑی شہدہ رسول پہ فرمیندے میں محمد دیکھنا چاہنا جیڑے بندے ایک مٹھ تراب دا مقابلہ نہیں کر سکتے وہ تراب دا مقابلہ کے جیوے حماد کیا بات ہے انہا ماتمیاں دی کیا بات ہے مرتضی صاحب انہا بیدار کر چھوڑے میں کو اے میں لگ دے آج زور لوامنا چاند ہیں انہا دا موڈ ہے حیدری رسول پہ فرمائیں جیڑے ایک مٹھ تراب دا مقابلہ نہیں کر سکتے وہ بھو تراب دا مقابلہ کیا کرے تھے او بندہ راکٹ صاحب فرمائیں دے ہوں اللہ دی دھرتی تے کرنا کتے دانے برباد ودا کریں دے جیڑا ہے ہی دھرتی دے تے بھونک دا علی ہوئے میرا جملہ نہیں راکٹ صاحب دے او فرمائیں دے ہوں بندے کو بندہ صدامر دا حق کی کوئی نہیں او فرمائیں دے آباد ہو جیو ہو وہ جیڑا بندہ علی کو چھوڑتے عبادتہ کرے شباز درجات بلاندو ہیں عالم دن دے او فرمیں دے ہونے نا ان دیا نمازاں ایویں ہیں جیویں مولوی سینکل سٹینڈ تے کھڑا تے سارا دی پیڈل ماری رکھے بولیں بھائی بولیں میرا چان نبی فرمائے میں زمانے کو سامنا چاہتا دیکھو نا صحیح مرتضی صاحب سارا دی ملا داڑھی کو تیل لاتے حیاتی ہوئی مہندی لاتے سینکل سٹینڈ تے کھڑاتے تے ماری رکھے پیڈل سویرے تو گھن کے شام تک ویلا نہ رہے سارا دی پیڈل مارے سینکل ہے کہ انچی کوئی نہ سرسی کیوں کہ نہ سرسی کیونکہ وہ سٹینڈ تے کڑے یہ آتا وجہ ہے وہ نماز نہیں وہ شاید پہلوان دے ڈانڈن جائے نماز علی کوئی نہیں میرے نال ساتھ کرو تے فضائل سنے نہ تو کو جے توڑا سنن دا موڈ ہوئے تا مت ودار ہو حیاتی ہوئے او اذان نہیں او ہوکے جائیں اذان علی کائے نہیں
یا توجہ رسول ممبر تے بہ کے مسکرا کے آتے بیٹھے یا علی لا یعرفک الا اللہ و انا، تیرا تے میرا سونا رسول فرمیندہ بیٹھے اے علی تے کو کوئی بندہ نہیں جاندا، یا اللہ جان دے یا میں محمد جان دا۔ شاباش شاباش شاباش، بڑا تھوڑا پوتر تھوڑا بھرا گلاں بڑیاں ذاکر میں بھاویں چھوٹا ہاں مرتضی صاحب گلاں میں ایسیاں پن کے سایاں تو ممبر تے کیتیاں جو ملک چ ہر بندے پڑھے۔ میرا دل ایک بئی پنی ہوئی خرائط نجف اشرف جو 2016 وچ 21 رمضان مولا دے روزے تے کھڑ کے عمران بخاری مولا کو جڑی پنی ہوئی خرائط دی 70 گھنٹے اون دے جو ایک جملہ سنا ماتے دعا گھنٹا چاہیا تے ہوئے میرا چند شہباز ہی مال دی دھرتی تے دو سکے بھرا راندے ہوئے گھر وچ بیٹھے ہوئے ڈوہیں دا پروگرام بڑھ گیا ہوئے جو او عمران بخاری کو ملن بٹھا صدات ویندے ہیں، ایک بھرا بھائی جن تکڑا ہوئے اون دے کول وی آئی پی گڈی ہوئے، ایک بھرا ماڑا ہوئے بیچارہ او پیدل ہوئے، ڈوہیں وجنا میرے گھر ہوئے پیار ڈوہیں میرے نال کریندے ہوئے میرے عاشق ہوئے میرے حبدار ہوئے ڈوہیں سچے میرے منہ میرے نال محبت کرنا لے ڈوہیں دا دل بڑھ مجھے چلو بخاری صاحب کو ملن ویندے ہیں، گلاں میریاں بڑیاں سادیاں تے لطف لیا آتے ہوئے ڈوہیں آکھن مرتضی صاحب چلو عمران بخاری دے گھر بٹھا صدات بہاولپور چاچا سائیں کو ملن ویندے ہیں، ڈوہیں بھرا آکھن ٹھیک ہے جی اٹھو، جیڑا کار علیہ شباز میرا چند حیاتی ہوئے 10 منٹ پہلے سلف مارے، جیڑا پیدل علیہ مطمئن تھی تے اپنے بیڈ روم وچ بیٹھا ہوئے، کار علیہ کار تے چڑھ پاوے، پیدل علیہ گھر بیٹھا ہوئے، جتنے مال دے وچ نوجوان ہے بیٹھو میرے سوال دا جواب دو، تہاڈے ذہن مطابق بہاولپور پیدل علیہ پہلے پہنچی یا کار علیہ پہلے پہنچی؟ بولو کوئی گل نہیں تہاڈے دماغ مطابق مرتضی صاحب ایک منٹ تو بعد جے سارا مجمع علی علی دی دھمال نہ پاوے تو قرآن دی قسم جتنی زندگی جیسا ایک ہی علی دا فضائل کوئی نہ پڑھسا، سیادہ ہے میرا چیلنج ہے، ویڈیو ریکارڈ پہ تھی دیئے جے ایک منٹ تے بعد تیرا کلیجہ نکل دے امام حسین بادشاہ دی عطائی اتنی ہے، میں کو ذاکری تے مارنی، میں کو علی دے نا تے علی دی فضیلت تے مارے، کیونکہ علی بہادری اتنا ہے جو علی دا نا صبح صبح جبریل نہ گھنے تے سارا نہیں ہوتا، کوئی کم سدھا نہیں ہوتا، میں پڑھا لکھا ذاکرہ ایویں نہیں سنے صبح صبح توبہ دے درخت تلے جبریل سارے فرشتیاں کو مرتضی صاحب کٹھا چا کریں دے، کتاب المعرفہ تعالیٰ لکھ دے، سونا جی ممبر چا بڑھیں دے، ممبر دے سامنے کھڑ کے علی دا ذاکر بن کے فرشتیاں دے سامنے فخر کر کے جبریل آدھے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ اللذی جعلنا من ذریت خدام آل محمد، جبریل آدھے او فرشتے رب دا شکر ادا کرو جے تو حق اسا کو آل محمد دا نوکر دا پڑا ہے۔ شاباش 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 شاباش، اللہ نمازی بڑھا زندگی دی خیر ہوئی، ملانگ زندگی دی خیر ہوئی، ڈاڈا زندگی دی خیر ہوئی، زندگی دی خیر ہوئی، مزر چند اللہ نمازی بڑھا بھی اللہ چنگا بڑھا بھی، کیا بات ہے لالا کیا بات ہے میرا چند۔ اور میں پوچھتا پیام جو میں کو بہاولپور بٹھا صدات جو ملاڑا میں ڈوہیں بھرا ایک پیدل آوے ایک کار تے چڑھتے آوے، پہلے کون پہنچ سی؟ مرتضی صاحب تھوڑے تو میں نہیں پوچھنا، میں مرضی والے بندے کو پوچھنے، ڈاڈا صحیح پہلے کون پہنچ سے میرے گھر؟ کار والا پہنچی یا پیدل والا؟ کار والا۔ ڈاڈا تیرے دماغ مطابق کون پہنچے؟ لالا کار والا پہلے پہنچی، مولوی دی بےمانی دی سمجھ نہیں آندی، اڈو آدھا ودے جو علی ساڑے جی ہیں اڈو چبل کو پتہ ہی کوئی نہیں جو واقعہ کیڑا، مکہ دی دھرتی تے ام ہانی دے گھر وچ دو شخصیتاں بیٹھیاں، ایک تے نا علی ہے بے نا نبی ہے، بھائی جان اللہ فرمائے جبریل جی رب جلیل مالک فرمائے جلدی کر مکہ دی دھرتی تے لگا ون میرا محبوب محمد بیٹھے دیا، محمد دے پیران تے بوسا دے کیا کہ العلی الاعلی یقرأ علیکہ سلام، وڈا علی سلام پیادے دی، سلام تو بعد اللہ پیادے محمد مہربانی کر براق تے چاڑھ کے عرشاں تے لگا، تیرے بغیر میرا نظام نہیں چلتا۔ میں آکے مرتضی صاحب جتو شکیل ربانی چھوڑ گے جڑا اگلا دا میں رکھا ہوئے او پیا سڑے نہ آیا دے، جی بسم اللہ، اللہ پیا فرمائے جبریل آگیا سلام علیکہ سلام، چھوڑا جملے تے بھیجن وطالہ جملہ پڑھا، نواز جبریل آکیا اللہ پیا دے مہربانی کر عرشاں دے آکے عرشاں دی عزت ودا، ہون بھیجن رسول چڑھے براق تے علی اپنے بستر تے مطمئن تھی تے ستا پیا، کیا مڈلڑی میرا چان حیاتی ہوئی، یہ موبائل دا سائلنٹ لگی بیا کوشش نہیں بیا دو جی دفعہ پیا ڈرے دے، میں کہ پتہ نہیں انڈیا دا تیارہ ڈھٹے بڑا کیا گئی ہے یار، کم از کم مجلے سے جتا موبائل سائلنٹ تے ہونا چاہیے نا یار، اللہ دی قسم جگر دا خون لگ دے مرتضی صاحب تے بندہ ایو سما کوئی کام چا کرے تے بڑی تکلیف تھی دیئے، اے بابا مداشا ہویا دارے اللہ تے کو ڈاس دیتا ہویا، موبائل ہی دیوار ہے تے ساؤنڈ ہی دیوار ہے جا یاد
میرے دیکھیں میرا چان، میرے دیکھیں میرا چان، دعائیں دا ارادہ مقصد دعائیں دا ہی کو بس آخری جملہ فضائل دا، لیکن جملہ نہیں قرآن دی قسم موالی ساری زندگی بھی واہ واہ کرنا حماد نواز واہ واہ تھوڑی ہے دعا بھرامد عزت تا جملہ زیادہ پیارا بخاری پڑھدا پی ہے میرا چان جبریل سلام دیتے رسول براق دے سوار تے ہون میرے دیکھیں جیڑا بندہ آدھے زندگی اج بابا جی وینا تے میں کو تیرے ڈاڈے علی دے ولا تے نشہ نہیں آندا میرا دل ہی ورش جی نہیں کرے دا جو میں علی دے فضائل تے اٹھی تے داد دیواں قرآن دی قسم بندہ آوے کپڑا چاوے منہ بدے جے منہ تو ہٹ تے کپڑا علی علی بندہ نہ کرے تا علی کو منن دا فائدہ نہیں او تو بعد جے بندہ زد تے آڑ وجے وقت بندے دا قصور کوئی نہیں رسول فرمایا کننا نعرف المنافقین بے بغض علی ابن ابی طالب رسول فرمائے جیندے بندے دے سامنے علی دی تعریف کرتے چیک کر گئے یونین کونسل ونجن دی ضرورت کوئی نہیں نادرہ کو ریکارڈ چیک کرامن دی ضرورت کوئی نہیں ڈی اے ٹینس دی کوئی ضرورت کوئی نہیں محمد فرمائے میرے بھیرا علی دے نا دا لطف دیکھ وقت بندیاں دا چہرہ پڑھ جیڑا خوش تھی وجہ حلال زادہ ہے جیڑا ساڑ وجہ حرام زادہ ہے بابا جی دعا فرما بڑا جملہ آخری فضائل دا ہون مر نہیں تا رسول نہ لڑ ہون نراز تھی مڑی تا محمد تے تھی ہون لڑ نہیں تا رسول نہ لڑ ہون آنے کڈھے تا محمد دے روزے تے وانج پیسے مہینے نہ تے وانج مدنی دا روزہ چومتے آکھ ایسے ہی کیوں آگ گئی محمد جان دا محمد کو پتہ جنگ خندق تے موقع دے جڑا بھائی جن رسول سارا لباس تبدیل کیتا نا علی کو رحمت اللہ لباس پوایا اس بھیرا کو تے بھیرا اللہ لباس مرتضی صاحب پاتا اس آپ تے بندہ نبی دے سامنے آ گیا ہاتھ جوڑ کے کہا یا نبی اللہ سارے کپڑے تا اندر چینج کیتے ہوئے ایو پاگ جو ہتھاں تے چاہیے دے یہی اندر پویا ہوا تے علی کو بھیجو اچھا ٹائم بچ وجے ہا محمد مسکرا کے فرمائے دین عقل دا علاج کر میں عالم الغیب نبی ہاں میں دھیاں کولو مسئلے پوچھن والا نہیں آیا جملہ سن ہاتھ اتھا رکھ زندگی دا پتہ نہیں محمد فرمائے میں محمد جاندا میرے اکھی بند کرن تو بعد جھگڑا جُتی تے کوئی نہیں ہونا جھگڑا پجامے تے کوئی نہیں ہونا جھگڑا ابا تے کوئی نہیں ہونا جھگڑا کبا تے کوئی نہیں ہونا محمد فرمائے دن جھگڑا کوئی اور چیز تے نہیں ہونا میں مصطفیٰ بہتر جاندا چاچا صحیح میرے اکھی بند کرن تو بعد جھگڑا ہو سی ہی پگ دا سارے میرے صحابہ کو ساد انہا ساریاں دے سامنے اپنے بھرا علی دے سر تے پگ سونی بدھا کے 1450 سال بعد رات دی تاریخی بغیر پیو دے پیدا تھی بڑا لے مولوی کو سامنا چاہتا میں محمد جیدہ ہوا وارث علی ہے میں ٹور بنجا مالک علی ہے حضائے کرو جملہ اللہ واسطے پاڑے ڈالا رو بھائی پاڑے رو بھائی ہاں حیدری نبی پاک دی امت دے کئی بندے نبی پاک دی امت دے کئی بندے چوڑے چھپاں گے موڑیاں گے چاہی کر خیر دے مین بازار اندر تھا اٹھے بجنے لائی وہ سپ نو بے کے نہیں ڈر دے سپ جیب دے اتے لڑائی پھر دے جیڑا سپ نو بے کے ریار ہوندہ ملا نبی دا لے بلند حیدری ڈاڈا میں اگے کڑھئی تیرے کل شکاست کھا دیئے جو آج کھا بے ساں دیکھو تا میں اگے کڑھئی نہیں پڑھن دیتا جاتے ہوئے نبی دے دشمن دا دیوہ ہولیا ٹوبیل سرڑی تے روڈ وکھرا شام دین الواسطہ نہیں جڑا ذکر سن دے نبی دے دشمن دا دیوہ ہولیا اتھا ہی بندے راندے ہو سن بخاری تو کو نشانی بھی آدھیں دے نا دسانی ضرورت کہنی تو کو سویرے اپنے آپ پتہ لگ ویسی اور ایک گال سنو بابا جی جڑے ویلے جڑیاں نشانیاں تو پوتر عمران بخاری دیندہ بھی آئے انہیں کو سویرے گلی دے وچ اوہ جیاں بندہ نظر آئی نہ کھلنا بڑا ہے ہسنا بڑا ہے مرتضی صاحب یاد رکھے نبی دے دشمن دا دیوہ ہولیا ٹوبیل سرڑی تے روڈ وکھرا رتیل کنا چنجیل نکرا تے ویل ڈاچی دا تھوڑ وکھرا رو بھائی سرائکی دی میں کیا کرا میں مجبورا کھتی ہوں دی تے دکھائے ہاڑ ساوڑ دا بوجھ وکھرا نشانی تے کو زوار دین دے جتھا وہ ملے لانت کروڑ دے میں جے ولائی نا مراد سیر چاوے تے منہ تے بجا گھروڑ دے
پڑھو نشانی دی تھی میں تصویر پیش کر بسم اللہ ہاں جی پڑھو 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 صحیح پڑھو کہ بلا کوئی مسئلہ کوئی نہیں صحیح میں نوکر صحیح غلام صحیح غلام صحیح اے خاص نشانی منکر دی اے خاص نشانی منکر دی ہر لوٹا نام دی ٹوپی ان کا پیٹ ہوتی انہوں کپے دے کے گردن ہوتی انہیں ہاتھ وچ تسبیح کاؤ بھی ہوتی ستھر ہوتی چھوٹی کر لائن تکمبے دینی اتے ان دی نیت ہے کھوٹی دکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیطوں کو جے تائیں تصویر دکھائیے دا چاچا وات مائی تصویر لکھے دا پیا دکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیطوں کو پہلے تو اپنا من دھو لے جو رنگ لگ دے نے نیتا کو سیادہ قرآن دی قسم قسم دینا ہوں بندے کو جے کو 70 سمجھے چاہے ہاتھ ہوئے دے ہاتھ نہ چاہے اس قرآن دی قسم وہ بندے کو وڈا بخیل تے کنجوس بندہ ہی کوئی نہیں جے سمجھے چاہے تے دعا کر چھوڑے سو دکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیطہ کو پہلے تو اپنا من دھو لے جو رنگ لگ دے نے نیتا کو علی دا دشمن عادتاں تو معلوم تھی ویندے وہ ڈاڈا تو کیا دی سنگ لگے ودے ہوندن پلیتا کو حیدری شاباش حیدری ہون جشن دے مقابلہ تھی سی میں کو جملہ پڑھنے میرے بعد عزت ماں تشریف فرمائے جشن دے مقابلہ تھی سی 13 رجب دا اعلان اینڈ تے عمران حیدر بخاری جیندہ ہویا تا پڑھ سی 13 رجب گال زندگی دے میں گزارش پیا کریں دا ہم رسول براق تے چڑھے لطف گننا جملہ آخری فضائل دا میں پہلے ہی عرض کی دی جو میری کوشش ہوندی ہے جو گل تاریخ تھی بھی ہوئے تے گل عقیدے کو بھی لگ دی ہوئے تے بندہ پڑھے آیا دے رسول براق تے چڑھے بھائی جان علی اپنے بستر تے مطمئن تھی کہ ستا پیا رسول دی سواری بھائی جان گئی ہے فضائج علی اپنے بستر تے ستا پیا ہون رسول دی سواری فضائج گئی ہے علی اپنے بستر تے ستا پیا رسول فضائج پہنچے علی ہوں تو اگلا مرلا ہوں دے ہوا بھائی جان رسول ہوائج پہنچے علی فضائج پہنچے بھائی جان سواری علا فضائج پہنچے پیدل علا خلائج پہنچے بھائی جان پیدل علا بھائی جان پہلے اسمان دے پہنچے سواری علا بھائی جان خلا دے پہنچے پیدل علا دوجے اسمان تے سواری علا پہلے اسمان دے پیدل علا دوجے بھائی جان تریجے اسمان تے سواری علا دوجے اسمان تے بھائی جان پیدل علا تریجے اسمان تے سواری علا پہلے ایڈوانس چوتھے دے پہنچ گئے بھائی جان سواری علا چوتھے دے پیدل علا ڈاڈا صحیح 5ویں اسمان تے پہنچ گئے سواری علا 5ویں تے پیدل علا 6ویں تے سواری علا 6ویں تے پیدل علا علی 7ویں تے سواری علا 7ویں تے پیدل علا علی بحر خضو پیا لنگدا سواری علا بحر خضو گزرے تے بھائی جان پیدل علا ابر رحمت پیا لنگدا سواری علا ابر رحمت لنگے تے بھائی جان پیدل علا اعلی علیین پیا لنگدا سواری علا اعلی علیین کول پہنچے تے پیدل علا لوہ پیا گزردا سواری علا لوہ وچ پہنچدا پیا پیدل علا کلم کراس کریندا پیا چاچا صحیح او بندہ کیڑا جڑا زندگی چلی تے فضائل تے نہیں بولیا سواری علا کلم کول کراس کریندا پیا بھائی جان پیدل علا پہنچدا بہت علا سدرا کراس پیا کریندا سواری علا سدرا کراس پیا کریندا تے پیدل علا عرش مولا کول پہنچ گئے سواری علا عرش مولا کول پہنچے پیدل علا پردے دے ای پاسو پہنچ گئے لکھ لعنت ملوانے تے کھاندائی علی دے تے بھونکدائی علی کوئے انچی ٹیپ چاہتے علی دی عزت تے پیمانے ودا نہ پھینی مولوی عقل دا علاج کر سواری علا بھائی جان عرش مولا دے پہنچے پیدل علا پردے دے اندرو بنج بیٹھے مرتضی صاحب بندہ نکھائے ہو بندہ کیڑا جنڈا ہاتھ نہیں چاہ سکا سواری علا پردے دے ای پاسوا حماد پیدل علا ہاتھ کٹ کے آدھا بیٹھا اتنو منی میرے نیڑے آ اللہ زندگی دے خیر مولا کہیں دا محتاج نہ کرے لوگ علی ولی اللہ پڑھ گھنے نہ علی دیاں دھیاں جنگلیں چ نرول لینا صدقے میں ڈچا بھلاؤں نے اللہ کہیں دا محتاج کوئی لمبی چوڑی مجلس نہیں کوئی ذاکری نہیں منامنی مقصد عبادت ہے ایک ہو گئی کہ بلا سین نیت مطابق خرائط دے چھوڑے سی بزرگ سید زادہ ہے عزت دی جہاں تے میں زیادی دیر انتظار نہیں کرامنا چاہتا بابا جی توڑے کو دعا گھن کے پہلا جملہ بزرگو اتنا آکھنا چاہنا ایہو جیاں بندہ لکھاؤ جیڑا اتھا ہی راندہ ہوئے تھوڑے جے عرصے واسطے نواز باہر چلا بنجے
وقت واپس آ کے کہیں قریبی رشتہ دار دا مونڈا ہلا کے پوچھدا کھڑا ہوئے دس جو کہندا شہر ہے واہ واہ جنہ رات ویلے ہائے کیتی ہے نوکراں سمجھ گئے ہو میں کیندی گل کرنا چاہنا دھی کیندی ہے علی دی بہن کہندی ہے حسن تے حسین دی مدینے دے باروں آ کے پتر سجاد دا دامن پکڑ کے آدھی کھڑی ہے سجاد دسنا ہے کہندی نگری ہے ہائے کر چھوڑی 70 ہی کچھ تو بعد دو وین کرنے رات ود پئیے تیرے تے میرے امام دی بچہ ہویا جگر اکھیں تو وامنا شروع کی دے اچھا وین کر کے فرمے دے نمام بگانے نگریاں دا تین سوال کی دے تیرے پتر دسائے جڑے رومن واسطے بیٹھے ہو آج نہ دسے ساں آواز دیئے کیوں اچھا وین کر کے فرمے دے نمام سنجان ای ہوتا تیرے نانے دا روزہ ہے بندہ شیعہ ہوئے دے پیر جی ہائے نہ کرے کہیں کتاب اچھ نہیں لکھا جڑا آکھے نہ جو ای ہو تیرے نانے دا روزہ ہے علی دی دی مٹی تے بہ گئے اچھا وین کر کے دیئے وے سجاد امام انصاف نے بھی کیتا اللہ دے نا تے دسا ایک گلتا تو تڑاہ کرے ہاں جو اگے کڑھیں چٹے دینوں میں باہروں لٹھا ہوئے واہ واہ صدقے ایک 70 اور چسون مجلس ہوگی میرے حصے دی کوئی ذاکرین ممبر دی قسم شیعہ سنیو ہویا اعلان 5-7 مستوراں گزران لگی ہیں سین سورا دے گھر دے سامنے ایک دوجے دا شباز مونڈا پکڑ کے دینا وہ کو سڈی نہ جنو جڑی مدت تو سکھ دی ودی ہے سید جواد تہرانی اپنی کتاب اچ لکھ دے سراندی والے پاسوں آ کے ایک مستور حقل مار کے دے سورا جاگ بابا والا آئی اکھی بندن تپ دا زورے کوئی جواب نہیں آیا ہر مستور وارو واری کوشش کی تھی بین اکبر دا کوئی جواب نہیں دیتی 4 سال دی بچی ہی میں ہاتھ جوڑ کے دی پچھاں تے ہٹ ونجو اکبر دی بین دا مزاج جاڑ دیا آج ان جگہ کان تے منہ رکھ کے نوکار بچی کوئی گل کی تھی سورا تڑپ کے اٹھیے وڈی بی بی چاہ کے بچی کو ہان اللہ کیا دیتا ہیں کیا آکھے بچی منہ تے ماتم کر کے دی میں ہور تک کچھ نہیں آکھا میں ہیو کو جا کے جاگ بھیرا شادی کر کے واللہ آیا واہ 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 کریے وین مرتضی صاحب مجلس ہو گئی راضی رحمنا آ کھڑیے عالم غیر مولمہ دے سامنے یہ ہاتھ جوڑ کے دی بی بی پوچھ سکدیاں تو اڈے جو قافلے دی سالار کون ہے شباز دے منٹ تو پہلے وین کرن لگا ہر پردادار نے اکبر دے پالن والی دے پاسے اشارہ کیتا میں ٹردی ہوئی سائن دے سامنے آ کھڑی ہاتھ کمب دے پہن متھے تے رکھ کے دی سلام بی بی اجے میڈا سلام اچھا وین کر کے دی اللہ دے نام تے پوچھ سکدیاں کتھوں پہ آندے حقل مار کے آدھیے نہ روا میں شام جو بیان دیا صدقے میرا چان 1.5 منٹ تھی نوکری جلے شام دا لفظ آیا ہے منہ دا ماتم کر کے آدھیے شام تے مستور جوڑ تک آئی نہیں اللہ دینا تیرا ساو شام کیوں گئیاں میں بی بی آدھیے مجبوری آدھیے کیڑی بی بی آدھیے قائد شیعہ اتباع میں سنیے جت بیٹھے ہائے کر چھوڑے سائن دعا کرے سی قائد دا لفظ آیا ہے تڑپ گئی ہے اچھا وین کر کے آدھی بی بی مستور تے قائد جوڑتا نہیں بڑھدا اللہ دینا تیرا ساتھ تو جو قائد ہوئی آئے تیرے بیرا کوئی نہ ہے بی بی آدھی نہ روا کے دساواں میں دے دی رہیاں قطار بیراواں دی میرے سامنے ذبح ہو گئی ہے اچھا وین کر کے آدھی کیڑی بے درد بھیڑے میرا مرا کے جائیں جیندی ودیے بی بی آدھی سگرا نہ روا رب دے ندیاں برداشت کرنیا پوندیاں تیرا جو 40 دروازہ بندے تو کیوں جیندی ودیے دائیاں دات پکڑ کے آدھی او پچھا وال جلوں جنا کو میں مل رہے اے میرے سجن کوئی نہیں مرتضی صاحب جڑا بندہ کدی نہیں ہائے کر سکدا ہوں دی ہائے دا زامنا توجہ میرے کرے تے اشارہ
سمجھے 17 قدم چائن پنجویں امام دی کیڑی حالت دے باکر پٹیں دا ہویا پیو دے پیریں تے ہاتھ رکھائے نکے نکے ہاتھ جوڑ کے آدھے سامنے دیکھ بھیڑ پردے کر کے لگی ہوئے دی آئی تیرا امام آدھے نہ روا سا کہہ دیا یا سا اجڑ گیا ہے سارے کپڑیاں دے رنگ تبدیل انہوں دا فاخرہ لباس باکر آدھے بابا میں کوئی غریب مائی تا ہوں دا پترا باکر بھاج پیا ہے آگے سغرا دی چادر دا دامن پکڑا ہے اوہ ماتمیوں جنا باکر چادر ہاتھ پایا ہے سغرا جھیڑا کڑی دیئے اچھا وین کر کے آدھیے پچھا ہٹ بج میں نو سوجان میں غازی دی بھتری جیا دادا باکر موں دا ماتم کر کے آدھے جے تو عباس دی بھتری جی ہے وقت میرو دیکھ میں تیرا بھتری جا ہاں اللہ کے آدھیے باکر تو دا والا ہے میرا سجاد کنگی آئے سیادہ دے جے دے کلوں پردہ کر کے لنگئی وہ میرا اللہ راسی بابا ہے وہ جیڑے بھیڑی دے بھیرا بیٹھے ہو اور چادر جو جھڑیے پروان سکیدہ ایک آتنال پردہ پڑے دیئے سجاد دے سامنے آکے آدھیے کیویں منا جو تو میرا سجاد ہے اللہ دے نات نسا اگر تو سجاد ہے داڑھی چٹی کیوں ہو گئی ہے رو رو کے آدھن کیا نساوہ ڈٹھی ماں ٹر دی او شرابیاں وچ گئی داڑھی رنگ بدلائے سیادہ دے ڈٹھے ویر دے قاتل آخری جملہ اللہ واسطے آدھی سجاد سارے تولائیو میری ماں رباب باکر دا پیوا دے او دیکھ جڑی دھوپ دے وین کریں دی بیٹھی ہے اچھا وین کر کے آدھی کیویں ملا جوئی ہاں میری ماں رباب ہے اگر ہاں میری ماں ہے وقت ہکے گل دا جواب دو کیوں خالی جھولی فَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا يَنْقَلِبُ مُنْقَلِبٌ شَدِيدٌ یہ تھے زوار جناب قبلہ سید علی عمران شاہ صاحب بہاول نگر اب آپ کے سامنے جی فضائل مسیح محمد اور آل محمد کے لیے صرف 5 منٹ کے لیے جناب علی عمران صاحب علی اکرام صاحب اور ان کے فوراً بعد 5 منٹ کے فوراً